مکہ المکرمہ تے بڑی ایک حسین و جمیل عورت کہ پورے علاقے دے اندر اتنی حسین عورت کوئی نہیں. نوجوان لڑکی تے حسن بڑا تے آئینہ پہ ویکھے مکہ المکرمہ دی وادی ہے تے آئینہ ویکھیا تے کول شوہر بیٹھا تے اپنے شوہر نو ویکھے کہنے لگی میرا اتنا غضبناک حسن ہے جیڑا بھی ویکھے دیوانہ ہو جائے. کوئی ہے زمانے جیڑا میرا حسن ویکھ کے بھی نہ پھسلے. شوہر اپنی بیوی نو کہنے لگا ایک ہے. کہنے لگی کون؟ کہنے لگا عبید بن عمیر. بڑے مشہور تابعی گزرے نے. تابعی انہوں کہنے نے جنہیں صحابی دی زیارت کی تھی ہوگی. عبید بن عمیر رضی اللہ تعالی عنہ بہت بڑے تابعی سن. انہاں کل حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما گلاں سنن آندے ہوندے سن. یعنی کہ خطاب بڑا حسین کر دے سن. شوہر اپنی بیوی نے کہنے لگا کہ ایک انسان ایسا تقوی دے اندر کہ او دے سامنے تیرا حسن چیز ہی کوئی نہیں. کہنے لگی لے پھر آج میں چل رہی ہوں تے میں انہوں بہلا کے لے کے آماں گی. آئی تے ویکھیا تے بیت اللہ شریف دے اندر حضرت عبید بن عمیر عبادت پہ کر دے. جدو فاغرے ہوئے نا تے پردہ کر کے تے سامنے آئی تے کہنے لگی میں مسئلہ پوچھنا چاہنی ہاں تے ذرا پردے چاہیا جے میں علیحدہ کر کے مسئلہ پوچھنا ہے. عورت فتنہ بن کے سامنے کھڑی تے عبید بن عمیر نو کہنے لگی میں تیری دیوانی ہاں میں تینوں گناہ دی دعوت دے رہی ہاں. عبید بن عمیر نے نگاہاں جو کہا کہ ایک کوئی سوال کیتا. فرمان لگے بی بی میں تینوں ایک سوال پوچھن لگا جے قیامت دا ہوئے دن کھلوتے ہوئے تو رب دے سامنے تے تیرے عملان دی کتاب ہوئے تیرے ہاتھ دے ویچ تے تینوں آکھیا جاوے پڑھ تے تو پڑھ دی ہوئے تے تیرے سامنے آجے آ گناہ تے میں نے سچی دس اس ویلے تینوں سے گناہ تے شرمیدگی ہوئے گی کہ نہیں. بابے نے پتہ نہیں کیویں دا جملہ بولیا بی بی دے دل دی دنیا ہی بدل گئی. او دی تے چیخ نکل گئی. کہنے لگی کتاب سامنے ہوئی تے میں گناہ کیویں کر سکنی ہاں. فرمان لگے کو اور سوال کرنا. کہنے لگی پوچھ. آپ نے فرمایا بی بی جے تیرے گلے دی اندر ایس ویلے اسرائیل دایا تھے ہوئے تیری روح نکل دی ہوئے تا سے گناہ کریں گی کہ نہیں؟ کہنے لگی کدے بھی نہیں کران گی. کہنے لگے جے تینوں پتہ لگ جائے آج تیری زندگی دایا آخری دیاڑائی تے تا سے گناہ کریں گی کہ نہیں؟ بی بی چیخا مار دی دوڑ گئی. گھر آئی شوہر پوچھ دائے دس عبید بن عمیر دینل کی کر کے آئی ہیں. کہنے لگی انہیں تے کچھ نہیں کیتا پر میرے دل دی دنیا بدل گئی ہے. کہنے لگا تو تے انہوں خراب کرن گئی سے. نوجوانوں بی بی نے وضو کیتا ساری رات کو سجدے چ گزار دیتی. انہیں روزانہ شوہر بیخ دائے بی بی دی نے قرآن پڑھ دی رہن دی ہے رات نفل کر دی رہن دی ہے. او دا شوہر بیخ ایک دن کہنے لگا کہ تے عبید نو بگاڑن گئی سی. عبید نے میرے جوگی بھی نہیں چھٹی. بس تو بھی اے سوچیا کر ہر گناہ تو پہلے آئی سوچیا کر کے میرے ہاتھاں چ میری کتاب عملہ دی تو حکم ہو رہا اقرا پڑھ. تے جی آ گناہ آ گیا تے میں اس ویلے کی جواب دے وانگا سائیاں نو. بس ہر گناہ ویلے اللہ فرماندہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ. دھیان رکھی بندے آگے کی بھی بھیجنا ہے. آگے رب نے فرمایا اِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ. اللہ فرماندہ سی خبر رکھنے جو تو کرنا ہے. اللہ فرماندہ میں اس ویلے تینوں ویخدہ ہونا جدو تو عمل کرنا ہے. حبشی آیا میرے نبی دی بارگاہ تے عرض کردہ یا رسول اللہ اے رب گناہ معاف کرے گا؟ حضور نے فرمایا کرے گا. ٹر پیا او تھے جا کے مڑ واپس آیا تے عرض کردہ جی مجھے جدو میں گناہ کردہ سا رب ویخدہ سی؟ میرے نبی فرمایا ہاں ویخدہ سی. حبشی چیخ ہماری زمین تے لگیا تے روح پرواز کر گئی. تسی فیکٹریاں کم کرنے والے ساتھی بھی تشریف لکے آئے ہو. اے فیکٹری دا ملازم کردہ ہوئے کام تسی دکاندار بھی آئے ہو تو اساں دکان تے رکھا ہوئے ملازم یا آپ کسے دے ملازم ہوئے تے تو انہوں پتا ہوئے میرا مالک پہ ویخدہ ہے. مزدور لاندہ ہوئے دیاڑی تے ٹھیکے دار ہوئے سر تے کھلوتا تے مزدور نو پتا ہوئے ٹھیکے دار سر تے کھلو کے پہ ویخدہ ہے. ڈنڈی مارے گا نہیں نا.
تے جے فیکٹری دے مزدور نو پتہ ہوئے میرا فیکٹری دا مالک پہ ویکھ دے تے انہوں 2 وجہ ہوندیاں کام چنگا کیوں کرے گا؟ یار کدھر میرا مالک ناراض ہی نہ ہو جائے تے منو کدھر فیکٹری چو کٹ نہ دے وے، تے دوسری وجہ اے ہوندی ہے میں چنگا کام کراں، ہو سکتا میری پرموشن ہو جائے، کوئی تنخواہ ودا دے وے، خوشی ہو جائے۔ اللہ فرماتا ہے میں بھی پہ ویکھنا، اللہ فرماتا ہے ان اللہ خبیر بما تعملون، جدو تو عمل کردہ ہونا نا اللہ فرماتا میں ویکھدا ہونا، تیری جرت کی میں پیندی اس ویلے گناہ کرن دی، تیرا رب فرماتا میں تینوں اس ویلے ویکھدا ہونا۔ کرانی بادشاہ دا بستر پہ بچھاوے، تے بادشاہ کون ہے؟ حضرت ابراہیم بن ادم، خاندانی شہنشاہ۔ نوکرانی نے جدو بادشاہ دے بستر تے ہاتھ پھیریا تے محملی نرم جا بستر تے نوکرانی نے خیال آیا پتہ نہیں بادشاہ جدو سوندہ ہوئے گا انہوں کنی کو مٹھی نیند آدھی ہوئے گی تے ہوئے نا تے 2 گھڑیاں میں بھی لیٹ کے نہ ویکھاں۔ سارے دن دی تھکی ماندی جدو لیٹی تے نیند آگئی، سو گئی۔ ادھر بادشاہ ابراہیم بن ادم آگئے، اپنی لونڈی تے غلامہ نو ویکھیا کہ او میرے بستر تے ستی، جلاد نو بلا کے آکھے نو کوڑے مار۔ جلاد نے جدو کوڑے مارے نا نوکرانی دیا کہ کھلی انہیں ویکھیا منو مار پہ پہندی ہے، اچانک رو دیا ہس پہ نالے مارا کھندی نالے ہس دی ہے۔ ابراہیم بن ادم نے آکھیا نالے کوڑے کھنی ہے نالے ہسنی ہے۔ نوکرانی کہنے لگی بے بادشاہ میں تیرے تے نہیں ہس دی، میں نو تیا سوچ کے ہسایا گیا ہے، اے بستر بڑا ظالم ہے، 2 گھڑیاں ستیاں اینی مار پئی ہے، تو تے ساری زندگی سوندر ہے، تیرا کی بنے؟ ایڈا ظالم بستر؟ نوکرانی گل کی تھی بادشاہ دے دل تے چوٹ لگی، اپنے بستر تے لیٹے تے جو نیند نہ آوے، ادھی راتوں رات ڈلی تے آپ نو چھت دے ہوتے کسے دے دوڑن دی آواز آئی، خیال آیا کہ نہیں جرت بادشاہ دے محل دی چھت تے رات نو دوڑے، کھڑکی کھول کے اپنی گردن باہر نکالی تے چھت والے وے کے پوچھتے نے کون؟ چھت تو عجیب جی مخلوق نے زمین والے ویکھیا تے انہیں آکھیا بادشاہ سو جا، ساڑا اونٹ گواچ گئے او پہ ڈھونڈنے آ۔ ابراہیم بن ادم کہہ لگے مت ماری گئی، کدے گولیاں دے گواچے اونٹ بھی چھتاں تے چڑھے نے، کدے محلہ دیا چھتاں ہوتے بھی اونٹ چڑھے نے۔ او مخلوق بول کے کہنے لگی بادشاہ جے گواچے اونٹ چھتاں تے نہیں نہ لب دے تے انج دے بستریاں چ سو کے رب بھی نہیں لبدا۔ ایکو رات 2 چوٹاں دل تے لگ دیا، ساری رات جاگ دیا گزر گئی، سویرے اٹھ کے بادشاہ ابراہیم بن ادم جدو بیٹھے نا اپنے تخت ہوتے تے عمرہ رؤساء وزراء بیٹھے، اچانک ایک پھٹے پرانے کپڑے والا بابا دربار چایا تے بابا جب ایک کے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ میں نو کوئی چنگا تے نہیں لگا؟ بڑے جلال کہنے لگے بابا میرے باپ دادے نے کھرواں روپیہ لگا کے اے محل بنایا ہے تے تینوں اے مسافر خانہ لگ دا ہے؟ بابا کہنے لگا بادشاہ غصہ نہ کر، میں نو 10 تیرے تو پہلے سے تخت کون بیٹھدا سی؟ آکھیا میرے ابو، آکھیا تیرے ابو تو پہلے، آکھیا دادا جی، تے دادا جی تو پہلے پردادا جی، تے بابا بول کے کہنے لگا پردادا کتھے؟ آکھیا ٹر گئے، دادا کتھے؟ ٹر گئے، باپ کتھے؟ آکھیا جی وہ بھی ٹر گئے، تے بابا کہنے لگا ٹر تو بھی جانا ہے، تے جتھے ٹکدا ہی کوئی نہیں، کوئی آ رہا تے کوئی جا رہا تے انہوں مسافر خانہ نہ آکھا تے اور کی آکھا۔ لو جی تیسری چوٹ جدو بادشاہ دے دل تے لگی نا، اپنا شاہی لباس اتاریا تے فقیرہ والی گدڑی پالے تے چیخہ مار دے روندے محل چو باہر نکلے تے محل والے ویکھ کے مڑ کے کہنے لگے میں چلیاں جنہیں رکھنا رکھ لو، میں چلیا جنہیں رکھنا رکھ لو، آؤ جا کے دریا دے کنارے بابے نے ککھاں دی کلی پائی تے اللہ اللہ شروع کر دیتی۔ وقت تو گزریا، آپ دے وزیر نے محل رکھ لیا تے بادشاہ بن گیا۔ آپ دا وزیر ایک دن بادشاہ بن کے آپ دے قریب تو گزریا، او دے نال لشکر نے ویکھیا
ابراہیم بن دریا کے کنارے بیٹھ گئے تے اپنی گدڑی پہ سیندے نے انہیں آکھیا بادشاہ تو تے میرا بھی بادشاہ ہے کتھے شہنشاہیاں کتھے تاج تخت کتھے گدڑی پہ دریا کے کنارے سینا ہے ابراہیم بن آدم نے کوئی جواب نہیں دیتا اپنی سوئی دریا جو سٹی فرمان لگے مچھلیوں ذرا میری سوئی واپس کرے آج دریاؤ دیا مچھلیاں سونے دی سوئی لگے آئیاں فرمایا نا سونا تے پیچھے بڑا چھڑے آیا میری لوہی دی سوئی دی آج مچھلیاں دی سردار وہ لوہے دی سوئی لگے بارے آئی آپ نے اپنی سوئی پکڑی فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی اسی پردیسی ساڑا وطن دوراڈا باہو تم تم غم سوایا ہو جانا ہی جانا محمود غزنوی بادشاہ جدو جوان ہویا نا تو شہزادہ بنیا انہیں بھی ایک محل بنوایا اتنا خوبصورت محل کہ پوری دنیا دے اندر انجدہ محل کوئی نہیں جتنی زمین تے جتنی دنیا محمود غزنوی بادشاہ نے فتح کی تھی اس تو پہلے صرف ایک حکمران سی جنہیں کی تھی یعنی دنیا دا دوسرا بڑا فاتح محمود غزنوی ہے ساری دنیا دی دولت قدمہ دے اندر بڑا حسین محل بنایا بڑے نقش و نگار کرائے تے اپنے والد سبکتگین نے بلایا تے عرض کی تھی ابو جی آؤ درہ بیکھو میں کڈا سونا محل بنوائے محمود غزنوی شہزادہ سی نا اس ویلے تے بادشاہ سبکتگین دا باپ سی سبکتگین جدو آیا نا محل دے اندر تے انہیں سارا بیکھیا تے ایک جملہ بھی تعریف دا نہیں بولیا بس دیکھی جا رہے تے ٹردہ جا رہے دیکھی جا رہے تے ٹردہ جا رہے شہزادے نو خیال آیا محمود نو کہ میں اتنے سال لگا کہ اتنا خوبصورت محل بنائے ساری دنیا دیا بہترین چیزاں کٹھیاں کر کے میں محل جے لگا دیتی ہیں تے ابو جی تعریف ہی نہیں کر رہے جدو واپس ٹورے نا سبکتگین تے محمود نے عرض کی تھی ابو جی محل پسند نہیں آیا سبکتگین پھر بھی کوئی جواب نہیں دیتا اپنا خنجر پکڑ کے زور نہ دیوار تے مارے نا خنجر جدو دیوار نو لگا تو دیتے جتنے نقش و نگار سننا وہ سارے زمین تے ڈک کے پاش پاش ہو گئے سبکتگین نے اس ویلے مڑ کے اپنے پتر محمود غزنوی والے ویکھیا تے کہنے لگا پترہ جڑا ایک خنجر دی مار برداشت نہ کرے جڑا ایک خنجر دی مار برداشت نہ کر سکے اس محل دے ہوتے کادے ناز کرنے کادے غروت تکبر کرنے کوٹھی بنا کے کدرے اے ناز نہ کر بیٹھی کہ میں ہر زمین دے اتے ہی بسنا میں نیچے نہیں جانا اللہ فرماندہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ آنا ویخ کے تو زمین دے اتے کی بنا رہے ہیں آ ویخ تو آخرت واسطے کی بھیج رہے ہیں آخرت واسطے کی بھیج رہے ہیں گرامی قدر حضرات میں کیڑا رنگ پیش کرا کیڑا رنگ پیش کرا یہ تو یہ بیکھڑا جانا میں قلبات کی بھیج رہے ہیں آؤ میں نوجوانے کا سانجہ طریقہ دس دے ہوں جدو بھی کدی اللہ نہ کرے زندگی چ گناہ ہو جائے کہ اپنے ایک گناہوں دے بدلے اپنے گھر میں ایک پتھر رکھ دے جائے آج جدو بھی گناہ ہوئے گھر چ پتھر رکھ دے جائے آج جدو بھی گناہ ہو جائے کدے جھوٹ بولے آ جاوے کدے کوئی گناہ ہو جائے اپنے گھر دے اندر ایک پتھر رکھ دا جاویں ایک سال دے بعد ویکھی تیرا گھر پتھروں دے نال جمع ہو جائے گا سارا گھر پتھروں دے نال بھر جائے گا اس ویلے تینوں پتہ لگے گا نہ کل واسطے کی پیا بھیجنا نہ کل واسطے کی پیا جوڑنا اپنے گناہ دے نال پتھر بھی جمع کری جائے کہ نو لگ پتہ جاوے گا اللہ کیوں فرما رہے آئے فَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ گرامی قدر حضرات اس دنیا دے پیچھے لگی کے اس دنیا دیا رنگینیاں پیچھے لگی کے او جڑا تیرا کل جی دے بعد کل نہیں ہونی اس کل نو کدرے بولنا ہو جائے آج اللہ قرآن چے بار بار یاد کرا رہے آئے اللہ نے رشاد فرمایا اقرا کتابک کفا بنفسک علیک حسیبا
میری توجہ نہ گل سنیا، جے قیامت دا دن آئے گا اللہ فرماندا تیرے عملاں دی کتاب نہ تیرے سامنے رکھ دینی۔ ایک بار ذرا تصور کرو، تیرے تے میرے عملاں دی کتاب قیامت نو سامنے ہوئے گی تے آواز پتہ کی آنی؟ آواز ہونی اقرا کتابک، پڑھ اپنی کتاب، پڑھ اپنی کتاب۔ مکرن دی جا بھی کوئی نہیں، آواز آوے گی اقرا کتابک، جو اگے بھیجے گی نا کتاب سامنے رکھ کے آکھیا جاوے گا پڑھ اپنی کتاب۔ تے نال رب نے پھر فرما دیتا کہ اگے ہونا کی، اللہ فرمایا کفا بنفسک علیک حسیبا۔ رب نے ارشاد فرمایا کفا بنفسک اليوم علیک حسیبا۔ اللہ فرماتا پڑھ اپنی کتاب تے کر اپنا حساب آپ۔ ہن دس تیرے نال کی کرنا چاہیے، عمل تیرے ہی نے نہ کیتے تو ہی نے۔ اقرا کتابک، پڑھ اپنی کتاب۔ جے دوسرا رنگ پیش کراں تے اقرا کتابک، پڑھ اپنی کتاب۔ وہ جڑے دو گواہ رب نے تیرے موڑیاں تے بٹھائے نے نا، تیرے واسطے مکرن دی جا بھی کوئی نہیں ہوئے گی۔ گرامی قدر ذرات اللہ بار بار قرآن چ مختلف رنگاں نال سمجھا رہا ہے کہ بندیا ویکھ اپنے گل کی پیا کرنا ہے، اپنے کل واسطے کی پیا بھیجنا ہے۔ جدوں تیرے سامنے تیرے عملاں دی کتاب آوے گی تے نالے آواز آوے گی اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا۔ نوجوان اس ویلے کی ویلا ہوے گا، کتاب اولا دی سامنے ہوے گی، پتہ بھی ہوے گا میں گناہ کیتے نے، اتو ہٹیا بھی نہیں جانا۔ میرے نبی نے فرمایا جدو قیامت دا دن آوے گا اللہ بندے نو سامنے کھڑا کر کے تے بندے کو 5 سوال کرے گا، جب تک بندہ نہ 5 سوالوں دے جواب نہ دے گا کہ انسان ہٹایا بھی نہیں جاوے گا، انسان دی ہٹن دی جرت بھی نہ ہوے گی۔ پہلا سوال کھڑا کر کے کیتا جاوے گا، 10 عمر کیویں گزاری، 10 عمر کیویں گزاری، 60 70 80 سال گزار کے آئے، 10 عمر کی میں گزاری آئی۔ ایک بار رکھا بند کر کے خود صبر تے کرو، جدو کتاب ہی عملہ بھی سامنے آوے گی تے سوال بھی پوچھے جاندے ہون گے تے رب سامنے کھلار کے پوچھے گا 10 عمر کی میں گزاری آئی، 10 عمر کی میں گزاری آئی۔ تے کنڈ چک کے سائیاں پوچھ لینا، کنڈ چک کے سائیاں پوچھ لینا، 10 راتاں پچھلیاں کتھے گزاریاں نی۔ نوجوانوں کنڈ چکیا جانا ہے، وہ قبر دی رات انج دی رات ہی ہونی کہ میں دلہن دی پہلی رات ہی ہوندی ہے کہ کنڈ چک کے سائیاں پوچھ لینا، 10 راتاں پچھلیاں کتھے گزاریاں نی۔ محمد بوٹیا جھوٹائی جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں۔ پہلا سوال، عمر کتھے گزار کے ہیں؟ جب تک جواب نہیں دے میں گا رب دے سامنے ہٹ نہیں سکے گا۔ کنڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں کتھے گزاریاں نہیں، ہے کوئی جواب؟ بل تنظر نفس ما قدمت لغد، عمر کتھے گزار کے آئے ہیں؟ پہلا سوال پوچھا جانا، یہ جواب دے دیتا تے نال ہی دوسرا سوال اس تو بھی ڈاڈا پوچھا جانا، جوانی کے میں گزاری صحیح۔ اور جڑے کہندے نا جوانی مستانی ہوندی ہے، وہ جھلیا اتے ڈھال دا سایہ ہون سورج پہ ڈھال دا نا تے سائے لمبے ہوندے جانے تے پتہ بھی نہیں لگنا شام کیڑے ویلے پہ گئے، بس ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا۔
اپنی جوانی انج سمجھیا کر کے جویں ڈیگر دا ویلا ہو گیا تے شام ہون والی ہے تینوں قیامت نو پوچھیا جانا دوسرا سوال ہونا جوانی کیویں گزاری سی جے جواب دے دیتا تے نال ہی تیسرا سوال آنا 10 مال کیویں کمایا حلال کے حرام کدھر سود تے نہیں کھا کے آیا کدھر حرام کمائی تے نہیں کھا کے آیا کسے غریب کسے یتیم کسے مسکین دے پلاٹ تے قبضہ تے نہیں کر کے آیا پوچھیا جانا 10 مال کیویں کمایا ہی وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ کونڈ چک کے سائیاں پوچھ لینا پوچھیا جانا 10 مال کیویں کمایا جے 10 دیتا نا اگلا سوال پوچھیا جانا 10 مال کتھے لگایا کتھے لگائی کمائی کدھر حلال کمائی نو حرام کما چھتے نہیں لگا کے آگیا چوتھا سوال ہے پوچھا جانا تے پنجواں اس تو بھی ڈاڈا آ جانا ہے رب نے سامنے کھلار کے پوچھنا 10 جنہ علم پڑھیا سی ہوتا تے عمل بھی کر کے آیا کہ نہیں یا صرف لوگاں میں سنا کے آگئے اپنے علم تے عمل بھی کر کے آیا کہ نہیں لما تقولون ما لا تفعلون جو کہندہ ساں کیتا بھی کہ نہیں اپنے علم تے عمل کر کے آیا ہے 5 سوال کیتے جانے نے میرے نبی فرمایا جب تک جواب نہیں دینا اللہ دے سامنے بندہ ہٹ نہیں سکے گا آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے دانشمندان دا کم نہیں دنیا دے دل لونا اس باؤٹی سو خامد کیتے جو کی دا سو کھانا فرما دینے اس باؤٹی 100 خامد کیتے جو کیتا سو کھانا دانشمندہ دا کم ناہی دنیا تے دل لانا حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور دے بہت بڑے ولی گزرے ایڈا متقی تے پرہیزگار کہ جیڑا جاوے تے حضرت امام احمد بن حنبل ورگا امام اٹھ کے اپنی جگہ تے بٹھا دے تو سا سبحان اللہ نہیں فرمائی سوچ دیتے ہو کہ آسی صاحب روزے گزرے کیویں دے پینڈے پالے آجے پر یہ ضروری سی میں اج اس آیت مبارکہ دے صرف ایک جملے تے عرض کر رہا میں ایک لفظ تے گفتگو کراں تے کئی تقریراں الحمدللہ عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ نے جدو جوان ہوئے نا تے جوانی مستانی کہندے نے ہوندی ہے نا ایک عورت عاشق ہو گئے سردیاں دی رات برف پہ برسے آسمان تو دھوند یخ بستا رات اپنی عاشقہ تے محبوبان ملن واسطے گئے ساری رات گلی وچ کلوک تے مکان دے دروازے تے دیوار ول ویکھدے رہے نوجوان جڑ ویلے پیر تھک گئے ایک پیر اٹھا کے زمین تو تے اپنی اودی دیوار دے نال لگا لیا ایک پیر تے کھلوتے رہے سردیاں دی لمبی رات بارش بھی برس رہی ہے آسمان تو بارش بھی برس رہی ہے بھی سردی دی رات نال اولے بھی برس رہے بارش دے نال برف بھی پئی برس دی ہے نوجوان ساری رات ایک پیر تے کھلوتے اپنی محبوبہ دے گھر والے ویکھدے رہے کدھر ایک جھلک نظری آ جائے ایک جھلک نظری آ جائے کہ فجر دیاں زانائیں ہو گئیاں تے عاشق نے اپنے محبوب دے انتظار پتہ ہی نہیں چلیا کہ فجر دی اذان ہے کہ عشاء دی اذان ہے کہ سمجھ دے رہے عشاء دی
اذان ہو رہی پر جدوں دن چڑھیا پتہ لگیا عشاء دی نہیں تا فجر دی اذان ہو رہی تے چیخ نکل گئی اپنے آپ نو گرے باؤن پکڑ لیا تے کہن لگیا او مبارک دیا پترا ساری رات دنیا دی ایک عورت واسطے ایک پیر تے کھلو کے گزاری آئی سردیاں دی لمبی رات کھلوتا رہے ہیں عشاء دی اذان بھی ہو گئی فجر بھی ہو گئی ایک دنیا دی عورت واسطے ایک لت تے کھلو کے رات گزاری آئی کہ نالے گرے باؤن پکڑ دینے نالے کہندے نے مبارک دیا پترا ہن تے باز آ جاؤ او محبوب تے نہیں ملے ساری رات جاگ کے بھی نہیں ملے چل او دے کل چلنے جڑا سوندا ہی نہیں ایک باری پکاری ہے تین باری جواب بھائی آخر دا کر خرچ محمد میں اے سارے جملے کیوں عرض کر رہے ہیں بار بار تے جلدی جلدی شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اللہ فرماندہ وَل تنظر نفس ما قدمت لغد ویخ کل لی کی پیا بھیجنا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں چٹی چادر چٹی چادر اے عملہ والی داغ نہ لامی جنے مڑی آنکھیں گا روز قیامت ہائے ربا کی بنے مڑی آنکھیں گا جدو کتاب اولا دی سامنے آئی پڑھ کے آنکھیں گا مڑی آنکھیں گا روز قیامت ہائے ربا کی بنے مڑ آنکھیں گا روز قیامت ہائے ربا کی بنیا تے اس ویلے جو کہنا میں گل سنا دے ماں میں ویخدا ہونا نوجوانوں حضرت عمر فاروق نے رجسٹر رکھیا سے تے سارے عمر روزانہ لکھ دے سن تے رات نو پڑھنا تے اپنے آپ نو کوڑے مارنے جدو آخری ویلا تے غسل دین لگے تے غسل دین والے آکھیا پترو ان نشان کا دینے آکھیا ابا جی روز اپنے عمل پڑھ پڑھ کے کوڑے مار کے کہندے ہوندے سن گناہ نہ کریں جی آ درد نہیں نہ صحیح جانی تے او درد بھی نہیں صحیح جانی ان جو لوگ اپنا محاسبہ نفس روزانہ کر دے سن حضرت یوسف علیہ السلام نو لے کے گئی نا جدو زلیخا او 7ویں کوٹھڑی وچ تے دروازے 7 کوٹھڑیاں دے بند کر لے تے اپنا دوپٹہ اتاریا اس کمرے وچ زلیخا دا بت سی اس طرح کر کے زلیخا نے اپنا دوپٹہ اپنے بت دے اوتے سٹیا تے بت دے چہرے تے جا کے جدو دوپٹہ ڈگیا نا تے حضرت یوسف علیہ السلام بی بی وال ویکھ کے فرمان لگے آپ نے فرمانی زلیخا دوپٹہ کیوں اتاری آئی اپنے بت دے چہرے تے کیوں دتائی زلیخا کہن لگی ہے میرا رب میں دی پوجا کرنیاں نہ گناہ کرن لگیاں اپنے رب تے پردہ دے دیتا میرا رب میں گناہ کر دیا ویکھے نا حضرت یوسف علیہ السلام رون لگ پے کہ فرمان لگے بی بی زلیخا تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا تے سویرے اٹھ کے کسے نہر دے پل تے بیٹھ جایا جے تے او جڑا پل دے نیچے تو پانی گزردا نا انہوں اپنی زندگی تصور کرے آجے تے غور کرے آجے جڑا پانی ایک بار پل دے نیچے تو گزر جاوے کدے مڑ واپس آئے بس ایک تیری زندگی دے سانس تے تیری لمحے گزرتے جا رہے جڑا گزر جانا مڑ واپس تے نہیں آنا حضرت سیدنا عمر فاروق نو غلام نے روز اٹھ کے صبح کہنا حضور موت یاد ہے فرمانا یاد ہے عرصہ گزر گیا غلام نے روز موت یاد کرانی ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ غلام نے موت یاد کرائی تے آپ نے فرمایا بلیا موت تے یاد ہے پر ہن میں نے تیری لوڑ نہیں تو عذاب ہے تو جا سکنا ہے انہیں عرض کی تھی کوئی گناہ کو خطاہی کو غلطی فرمایا کوئی نہیں عرض کی تھی سونیا پھر میں نے آزاد کیوں کر دے ہو میں نے سارے جگ دیاں آزادیاں نالو تیرے بوہے دی غلامی چنگی آپ نے فرمایا کہ ہن تیری لوڑ نہیں نا
غلام نے عرض کی تھی لجپال جے میں ٹر گیا تے موت کون یاد کراوے گا؟ کمال پور باجوہ والے میرے بل ویکھیا جی حضرت عمر فاروق نے اپنی داڑھی مبارک جو ایک چٹا وال پکڑیا تے پکڑ کے فرمان لگے اج صبح آئینہ ویکھیا سی تے داڑھی چ ایک چٹا وال نظری آیا، ہن تیری ضرورت نہیں جدو چٹا وال ویکھیا کراں گا آپے موت یاد آ جایا کرے گی۔ ایک چٹا وال داڑھی چایا تے موت نزدیک نظر آون لگ پئی، اتھے ساری داڑھی چٹی ہوگی کدے موت دا خیال ہی نہیں آیا، یاد ہی نہیں آیا کہ میں بھی مر جانا ہے۔ سانہ یقین ہی نہیں آؤں کوئی نوجوان گیا سی نا کسے اللہ والے کل تے عرض کی تھی حضور کو نصیحت کرو، فرما کہتے جنازہ پڑھے جی بڑے پڑھے نے، فرمایا جنازے نالو بڑی نصیحت ہی کوئی نہیں۔ آج جنازہ پڑھ کے جد آئے ہو نا وہ کل نو تو ہنو پیغام دے رہا ہے کہ تیاری کر کے رکھا جے میں چلے ہاں ہن تو ہاڑے جو کسے دیواری جے۔ اللہ نے رضا فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ نے رضا فرمایا موت زندگی سوال سے پیدا فرمائی اسی آزما سکی کون جڑا نیک عمل کر کے آندا ہے۔ اللہ نے رضا فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون۔ مائی آگئی اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی بارگاہ وچ، بھئی توجہ ہے، مائی وڈیری آگئی اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی بارگاہ تے عرض کر دی نبی اللہ نے میں بچے تے دیتے نے پر چھوٹی چھوٹی عمر دے فوت ہو جاندے نے، دعا کرو رب میں کوئی لمبی زندگی والا پتر عطا کرے۔ آپ نے فرمایا اماں جی تو آڈے بچے کنی کنی عمر دے فوت ہوندے نے؟ مائی کہنے لگی حضور کوئی 100 سال دا مر جاندہ ہے، کوئی 200 سال دا مر جاندہ ہے، کوئی 300 سال دا مر جاندہ ہے، تے چھوٹی چھوٹی عمریں فوت ہو جاندے نے، تے دعا کرو اللہ منو لمبی زندگی والا پتر دے وے۔ کیونکہ اس دور دے اندر عمرہ بڑیاں لمبیاں ہو گیا سن۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے تقریباً 950 سال اپنی قوم نے تبلیغ فرمائی ہے۔ جب 950 سال تبلیغ فرمائی تو سوچو عمر کتنی لمبی ہو گئی۔ آدم علیہ السلام دی تقریباً 1000 سال عمر ہے۔ مائی نے عرض کی تھی حضور میرے بچے چھوٹی عمر دے فوت ہو جاندے نے، دعا کرو لمبی عمر والا رب پتر دے وے۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا اماں تیرے بچے تے 100 200 300 سال دے ہو کے مردے نے نا، مگر قیامت دے قریب ایک امت آنی ہے انہاں دی عمر تے 60 65 سال ہوئے گی، 70 تک تے کوئی پہنچے گا۔ مائی بڑی حیرت نہ اللہ دے نبی وال ویکھ کے کہنے لگی نبی اللہ اینی چھوٹی عمر تے انہاں گھر تے نہیں نہ بنانے؟ اللہ دے نبی نوح علیہ السلام نے فرمایا اماں جویں دیاں کوٹھیاں انہاں نے بنانیاں نا، تساں 1000 سال دیاں عمرہ والیاں بھی او کوٹھیاں کدے سوچیاں بھی نہیں۔ تے مائی نے دعا بھی نہ کرائی تے ٹر پئی تے جا کے مڑ کے کہنے لگی نبی اللہ جب منوں پتہ چل جائے نا میری اینی تھوڑی جی عمر ہے میں وہ ساری عمر ایکو سجدے چی گزار کے ٹر جاؤں گا۔ عمر تے چھوٹی جی تے سفر بڑی دور داری۔ گرامی قدر حضرات رات اندھیری راہ نہ جانا تے دور سجن دا ڈیرا۔ سانو کدے فکر آخرت نہیں آئی، سانو کدے خیال نہیں آیا کہ میں کدھر دور جانا سفر دے، میرا سفر بڑا دوراڈا ہے۔ گرامی قدر رات جڑے بلے آخری بیلا ہوتا ہے اور نوجوان جنہیں کدے موت دا سوچی آئی نہیں، اور بزرگ جنہیں کدے موت دا سوچی آئی نہیں، جدو آخری بیلا ہوتا حکیم نبضاں پھڑیاں رہ جاندے
ڈاکٹر نبضا پھڑیاں رہ جاندے اس ویلے کدے ماں ول ویکھدا کدے باپ ول ویکھدا اس ویلے کدے اولاد تے کدے یاراں ول ویکھدا کوئی مینوں بچا لے نبی کریم نے فرمایا مرن والا ہی جیوندا ہے جویں ڈوبن والا ہوندا ہے ڈوبن والا جویں ہاتھ مار دے کوئی چیز ہاتھ چ آ جائے اج میں بچ جاواں مرن والا بھی ویکھدا کوئی بچا لے کوئی بچا لے اج کوئی بچا لے پر میاں صاحب فرماتے نے تو بیلی تے سب جگ بیلی تو بیلی تے سب جگ بیلی کہ ان بیلی بھی بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدو جاسی جان اکیلی جدو روح برباد کر جاندی ہے تھوڑی دیر گھر والے رو لیندے نے تے رشتہ دار کہندے نے جلدی کرو ایدا جنازہ پڑھو اساں دور جانا ہے جدو تینوں پھٹے تے لٹایا جاندا ہے او گھڑیاں جڑیاں بڑی قیمتی خریددار آؤ او گھڑی اتار کے بھی لے جاندے انگوٹھی اتار کے لے جاندے تیرا قیمتی پوشکی دا سوٹ کٹ کے اتاریا جاندا تینوں غسل بھی بیگانے لوگ دیندے نے کدیاں تے چکے قبرستان لے جاندے نے ذرا اپنی موت دا تصور تے کر نوجوانوں جنازہ پڑھ کے دفن دا ویلا آندا ہے جنوں بہتا پیار ہوے او مٹی بھی بہتی پا کے جاندے ہیں جدا رشتہ جتنا قریب ہوے اونی جلدی تے پہلے مٹی ڈال جائے تے جدوں قبر بناو لیندے نے اج تک کوئی کسے دے نال قبر چ نہیں لیٹیا تے قبر بنا کے کہندے نے لے بیلیا ہن اسی چلے اگے تو جانے تیرے اعمال جانن اسی چلے تو جانے تیرا رب جانے میاں صاحب فرما دے نے لپی بکی مٹی پا کے تے کر دے ڈھیر اچیرا پڑھ درود گھراں نوں دے تے مڑ نہیں پاندے پھیرا پڑھے لکھے اجتماع جو کتنے لوگ نے جنہوں نے اپنے دادے دی قبر دا پتہ ہے پر دادے دی قبر دا تے کسے نو پتہ ہوئے گا اسی مرن والے نو بھول جانے ہیں صوفیاء فرماتے نے جدو کدے کدے کلیاں بیٹھا دل گھبرا جاوے نا اس ویلے سمجھا کر مینوں اسرائیل نے ویکھیا جدو اچانک کدے جسم وچ جرجری آ جائے جسم کمب جاوے ادو سمجھا کرو اسرائیل نے ویکھیا اسرائیل ہر روز ہر گھر وچ جھاتی ماردا ہر گھر وچ اسرائیل علیہ السلام دے سامنے ساری کائنات انج جو ایک پلیٹ وچ کھانا ہوئے تے کھانے دے ارد گرد چند افراد بیٹھے ہون تے جدو ایک پلیٹ ہوئے تے کھان والے زیادہ ہون تے جدا دل کرے جتھو دل کرے چون لوے اسرائیل دے سامنے پوری کائنات ایک پلیٹ دی طرح جتھو دل کر دے چون لیندے جدو روح نکل دی نا تے گھر والے روندے اس ویلے اسرائیل چوکھٹ پکڑ کے کہندا کیوں پہ روندے ہو میں کوئی آخری باری آیا میں تے آؤں دیا جان دیا آج کسے دی تے کل کسے دی باری ہے نبی کریم نے فرمایا اس ویلے اسرائیل دی اگر کوئی آواز سون لوے تے مردے نو بھول جاوے سارے نو اپنی اپنی پہ جاوے ایک دن مولا علی گئے قبرستان دے اندر تے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور قبرہ چو آواز آئی مولا علی وعلیکم السلام مولا علی فرمان لگے قبرہ والے تسا اپنا حال میں سنانا ہے کہ تواڈے پچھلے دا حال میں تانوں سناواں قبرہ چو آواز آئی علی جس دن دے قبرہ چاہیا کسے حال پوچھے ہی نہیں تے لاج پالا تو پوچھ لیتے دل کرنا پہلے اسی اپنا سنا لیں فرمایا سناؤ توجہ نہ میری بات سنیے قبرہ چو آواز آئی مولا علی جدو گھر والے چھڑ کے گئے سننا تے کلے اندھیرے چھوٹے جے کمرے چ رہنا پہ گیا تے دو ڈرونیاں شکلاں والے فرشتے آ گئے بڑا ڈاٹا حساب ہویا وہ حرام کمائیاں اولاد لی کما کے جڑیاں کوٹھیاں بنا کے آئے سا انہاں دے حساب دینے پہ گئے
علی جڑیاں اکھیاں نو سنوار کے رکھ دے سان جدو 3-4 دن قبر چائے نا تے گرمی دی وجہ تو اکھیاں بہ کے رخساراں تے آ گئی جڑے بالن نو ہر ویلے شنگار کے رکھ دے سان 10 دن گزرے تے او بال جھڑنا شروع ہو گئے ایک دن ایسا بھی آ گیا کہ گوشت ماس نالو جدا ہو گیا تے گوشت ہڈیاں نالو جدا ہو گیا ایک جوڑ اکھڑ دا سی تے رات نیند نہیں سی آندی سارے جوڑ ہی اکھڑ گئے حال پوچھن والا بھی کوئی تے حساب بڑا ڈاڈا پیا ہوندا ہے مولا علی فرمان لگے آؤ ہن میں تہاڈے پچھلیاں دے خبر تہانوں دیواں مولا علی فرماتے نے جدو تہانوں چھڑ کے گھر گئے نا تے جاندے تہاڈی اولاد نے تہاڈی جائیداد نو تقسیم کر لیا عدت گزار کے تہاڈیاں بیویاں نے دوسریاں شادیاں کر لیا وہ کوٹھیاں جنہاں وچ رشتہ داراں دا اونا برداشت نہیں سی نا انہاں رشتہ داراں نے تہاڈی اولاد نال رشتہ داریاں کر لیاں تے انہاں کوٹھیاں دے اوہی رشتہ دار مالک بن گئے نے مولا علی نے فرمایا سنو جڑی گلی چ آپ وس دے سونا اس گلی چ کسی نے تہاڈا نام بھی یاد نہیں کسی نے یاد ہی نہیں کہ کدے تسی بھی دنیا تے آئے سو کسی نے تہاڈی ہن خبر ہی نہیں کہ تسی کدے دنیا تے بھی آئے سو 50 سال دے بعد تہانوں لوگ بھول جاون گے کسی نے یاد بھی نہیں ہونا کہ تسا دنیا تے آئے ہو پر نام کنہ دے جوندے نے جاؤ داتا علی حجویری دی بارگاہ چ 1000 سال تو زیادہ گزر گیا داتا پیا نے دنیا تو پردہ کیتے ہیں اور رات 2:30 بجے بھی جاؤ نا تے قرآن پڑھ دے ہوندے نے لوگ پتہ چل دا ہے جڑے قرآن پڑھ کے ولی بنے نے نا انہاں دی قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے او جڑے آخرت سنوار کے گئے نے جنہاں مالک نال یاری لگا رہے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ایک دن سفر تے جا رہے بعد کتابہ جو لکھا ہے کہ نال بابا گرو نانک سی سکھاں دا گرو جیڑا بھی بابا سی آپ نے ویکھیا کہ ایک انسانی کھوپڑی تے دی اکھ وچ پرندے چنجا پہ مار دے بابا فرید بیٹھ کے رون لگ پے تے دوسرے بابے نے پوچھا حضور روندے کیوں وہ فرمایا پتہ ہے کھوپڑی کے لیے حضور کے لیے فرمایا ایک بادشاہ دی بیٹی تے شہزادی سی ایک دن ایدی اکھ وچ سرما ڈال رہی نوکرانی تے اکھ چب گئی انہیں اپنے باپ نو کہہ کے تے نوکرانی مروا دیتی تے رونا اس گل تو ادو اکھ چب گئی تے نوکرانی مروا دیتی اج اکھ وچ پرندے چنجا پہ مار دینے تے موڑن والا بھی کوئی نہیں کیڑی زبانی تے غرور کا دیتے تکبر کدے چکر قبرستان کا تے لگا کے آ میری ملت نوجوانوں موت ہی کٹل حقیقت موت آنی ہے ہر ویلے موت نو اپنے سر تے کوک دی سمجھیا کرو گرامی قدر حضرات بچ دے او نے جڑے آخرت واسطے کو تیاری کر کے رکھ دے اللہ نے رضا فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اللہ نے رضا فرمایا ایمان والو پکی توبہ کر جو میری بارگاہ دے اندر اللہ نے فرمایا میری بارگاہ دی توبہ کر جو استغفار کریا کرو اللہ دی بارگاہ دی توبہ تائب ہویا کرو عرض کی دی اللہ جے توبہ کراں تے عطا کی کرے گا اللہ نے رضا فرمایا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ پروردگار نے فرما بندیا جے توبہ کر جائیں میں تیری ساری زندگی دے کالے گناہاں تے اپنی رحمت دی چٹی چادر پا کے انہوں سارے نو ثواب بنا دیواں گا تیرے گناہاں دی نیکیاں بنا دیواں گا پیرے باہو نے فرمایا حسن دے کے کہ رون لے ہوئی تینو دتا کسے دلاسا عمر بندے دی انج وحانی کیویں پانی وچ پتاسا سوڑی سامی وچ گسیٹن جتھے پرد نہ سکے پاسا مالک تیتھوں لکھا
لگی سی او رتی گھٹنا ماسا